سانوں کھان پین دا ای نہ پچھو، ہیں؟ میرا گلا خشک ہون ڈیا وا۔ جے بھین دے کے وی اسی خشکی لینی، اس چیز دا فائدہ۔ جتھے بھیناں ویاہی دیاں نا، تسی کوشش کرو کہ اس گھر دا پانی وی اپنے آپ تے حرام سمجھو۔ میں کدوں پانی کہنا، میرے واسطے شربت منگاؤ۔ انویسٹمنٹ کیتی اے۔ سسٹر بازی ہوئی اے، سسٹر بازی ہوئی اے ساڈی۔ تسی تے کہندے سی اسی اپنے بھین دے گھر دی روٹی نہیں کھائی دی۔ ہاں بالکل، میں تہانوں اودوں تے کہنا مینوں شوارما منگا کے دیو۔ بالکل، میں کہنا میری کیئر نہیں ہو رہی تے میں ایتھوں باجی نوں لے جانا وا تے اگوں سردیاں شروع ہون والیاں وا۔ فیر دیکھو گے آلا دوالا۔ چلو میرے واسطے کھان پین دا بندوبست کرو، میرے واسطے آئس کریم منگاؤ تے نال میرے واسطے دوانا منگاؤ۔ ہیں؟ میری جو مرضی، میرا جو دل کرے میں اوہ کھاواں۔ اسی بھین نہیں دتی؟ توں بھین دے کے جو مرضی کھا لے۔ میری کیئر کرو، مینوں ساریاں چیزاں چاہیدیاں۔ ہور کی کھائیے، کی کھانا؟ میرے واسطے پیزا منگواؤ۔ ہاں۔ نال موٹر سائیکل دا نا پچھلا ٹائر منگواؤ۔ میری مرضی اے، اسی اپنے انویسٹمنٹ دے حساب نال منگنا سارا کجھ تہاڈے توں۔ نہیں، کوئی رلدی ملدی شے نا دسو۔ کیوں، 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 کیوں؟ اسی انویسٹمنٹ کیتی، جو مرضی کہیے۔ چلو میرے واسطے سارا کجھ دا انتظام کرو کھان پین دا۔ نہیں، مطلب 6 پلائی دا ٹائر جیہڑا ہوندا وا۔ اوہ منگا لو، اوہ منگا لو۔ تے اوہ جلدی کرو، جلدی فٹافٹ۔ پیزے نال اوہ کھانا وا؟ ہاں جی۔ ایہہ کیہڑا ٹیسٹ؟ میرے واسطے ساگ منگواؤ۔ ہاں۔ نال مٹی دے تیل دی بوتل منگواؤ۔ ساڈی بھین دی شادی ہوئی اے، ساڈا اینا وی نہیں حق بندا؟ تسی نا بھین دین نالوں آپ دے لیندے، چلو تہاڈی چیزاں تے صحیح ہو جاندیاں۔ تہانوں ایہہ نہیں پتا کیہڑی شے۔ ایہہ کدی وی نہیں ہو سکدا، اوہدا اپنا دین لینا، میرا اپنا دین لینا۔ ہر بندے نے اپنا اپنا دین لین لاؤنا وا۔ گل ایہہ کہ دینا لینا سر تے بہت چڑھیا چوہدری صاحب۔ ایہہ نوکرانی نوں چاہ میرے کول فٹافٹ بھیج، ایہنوں کہہ چاہ لے کے آوے۔ چاہ پینی اے؟ ہاں، چاہ لے کے آ۔ اصل چ نا چوہدری صاحب، ددھ ختم ہویا وا۔ آ نری شوش آئی آ۔ اندر اینے وڈے پتیلے بھر بھر رکھے آ تسی۔ میرے واسطے چاہ منگاؤ، نالے سروس دے بوٹ منگاؤ۔ میری مرضی، میں جو مرضی کھاواں۔ ہاں جی۔ جلدی کرو، جلدی کرو۔ تسی بھین تے دے تی آ، پر مینوں لگدا جداں تہاڈیاں شیواں نہیں ٹھیک، اوہ وی خورے کی دین ڈئی آ۔ میرے واسطے شراب دی بوتل منگاؤ۔ نال؟ نال پیناڈول دی گولی منگاؤ۔ میرا اپنا حساب اے، اپنا حساب اے۔ جدوں بندہ سسٹر دیندا تے پرے اورے ہو ای جاندا وا۔ چلو منگاؤ۔ بھین دا صدمہ بہت آ تہانوں۔ جلدی جلدی کرو، 1 منٹ لاؤ، میں اپنی بھین نوں ایتھوں لے جانا، میں ایتھے فیر تسی دیکھو گے آلا دوالا۔ اچھا۔ بھین نوں لے جاؤ گے تے فیر کی آ؟ ہاں جی۔ فیر کی ہو جاؤ؟ فیر تسی دیکھو گے ایتھے گھر دے وچ، دیکھیو تہاڈا کی حالات ہوندے۔ جلدی کرو، سارا کجھ منگواؤ۔ سارا کجھ۔ ہاں جی۔ کیوں وجہ؟ بلا وجہ۔ بلا وجہ۔ میرا وس چلے، میں پولیس منگا لاں ایہنوں تے بھیجاں ایہنوں۔ ہے نا؟ چل جا، جا، میں تینوں جو کہیا وا نا، تے تینوں میں جو کہہ دینا ہوندا نا۔ کی کہیا مینوں؟ چل۔ تینوں میں جو کہیا وا نا، کی کہیا وا؟ توں کسے ہور نوں کہہ دے جا کے۔ جاؤ جلدی کرو، میرے واسطے کھان پین دا بندوبست کرو۔ کی کھانا جے؟ میرے واسطے پاستا منگاؤ۔ نال؟ نال جراباں دا جوڑا منگاؤ۔ میری مرضی اے، میں جو مرضی کھاواں، میری مرضی اے۔ گل ایہہ اے کہ چوہدری صاحب، جیہڑے تسی ٹیسٹ منگ رہے او نا، اوہ تہانوں تہاڈے علاقے چوں ملنے آ۔ بس چل فیر ساڈے علاقے۔ جے کہو تے گوہے تے کھنڈ پا دینے تہانوں۔ بالکل نہیں، نو نو، بالکل نہیں۔ ایہہ موسم ہے ساون بھادوں، ادھر پتا کتنا سائیڈ افیکٹ کردا گوہا۔ چلو میرے واسطے سارا انتظام کرو، جلدی کرو۔ گل ایہہ کہ KFC توں اوتھوں میرے اک ڈیل منگواؤ تے نال میرے واسطے بیئر منگواؤ۔ میری مرضی، میری مرضی، میں جو مرضی کھاواں پیواں۔ صحیح آ۔ چلو بلاؤ میری باجی نوں باہر، میں نہیں ایتھے رہن دینی اوہ۔ 1 منٹ ٹھہرو تے سہی چوہدری صاحب، آہ نوکرانی ویکھی آ؟ میں تے دیکھی آ۔ کی؟ جداں توں کہن ڈیا میں اوداں نہیں دیکھی۔ کدوں ویکھی؟ نہیں، میں صحیح طریقے نال ویکھی آ؟ نہیں، میں نہیں دیکھی، میں نہیں دیکھی۔ چوہدری صاحب، ایہدے نال شادی کر لو، تہاڈی زندگی تباہ ہو جائے گی۔ یاد کرو گے تسی، میں کہنا۔ اچھا جی۔ ایہدے نال شادی کرو گے، تہاڈی روح مر جائے گی، قسم اے، تسی ایداں دی بڈھی لبھنی نہیں تہانوں۔ کی مطلب اے تیرا؟ نہیں، واقعی ایہدی شادی ہوئی نہیں؟ نہیں۔ تسی ایہدے نال شادی کرو۔ شادی تیری ہوئی نہیں؟ نہیں۔ تے آہ بربادی کداں ہوئی اے؟ شادی توں پہلے اینی ٹھنڈی ہوئی اے تے بعد چوں کی حساب ہوئے؟ او جی آ ملک شیر۔ او پھٹے منہ تیرے تے بھئی۔ بس ٹھیک اے، اوکے، اوکے، اوکے۔ میں شادی ایہدے نال کراں گا۔ میں کہنا آپاں چودھری نوں بھلیکھا پاواں گے۔ ہاں جی۔ ایہناں دے ابو نوں، اوہناں نوں دسنا ای نوکرانی آ۔ ہاں۔ توں وی گڈی لے، گڈی چ پھر تے میں کہنا توں وی چودھرانی لگیں گی۔ یار، مینوں گڈی چلانی نہیں آندی۔ گڈی چلاؤنی نہیں آؤندی؟ میں تاں ایہہ صرف لینی اوکھی اے، چلاؤنی بندے نوں آ ای جاندی۔ جے بینک کول لینی آ تے سارا کجھ بندے نوں رکھنا پے جاندا۔ جیہڑا پہلے 18 لکھ منگدے، اوہ وی دینا اوکھا وا۔ کرا تاں بندہ دوجے دن ای لیندا ویرے، پیسے بھرنے اوکھے۔ چلو کوشش کر لینے، میں سکھا دینا تینوں۔ سکھا دے گڈی۔ اک مثال آ، آہ ہیگی گڈی۔ ایہہ بیٹھو صحیح نا، آہ فرنٹ سیٹ آ، آہ ڈرائیور سیٹ آ۔ آپاں جا رہے آں لانگ ڈرائیو تے مری والی سائیڈ تے۔ کدھر جا رہے ہو؟ مری جا رہے آں اسیں۔ اچھا جی۔ ہاں جی۔ مینوں کشمیر پل تے لاہ دیو۔ خالی وی تے لجانی آ گڈی۔ گل ایہہ آ کہ گڈی ہیگی ساڈی 0 میٹر۔ اچھا۔ تسیں نا لت توں لت لا لو، ایہہ تاں بل تے بل چڑھ جاندا وا۔ او جی، او بلک شیر۔ تے تسیں عبداللہ پور پل دے اتے نہ نا چڑھایو، ایہہ تھلوں دی لجایو، آپے بل توں بل لہہ جانا۔ جدوں بندہ لائناں پار کردا۔ چلو کوئی گل نئیں، غریب آدمی آ، کی چاہیدا وی لفٹ لینی اے؟ لفٹ مجھے چاہیے۔ گل ایہہ کہ شرع اگے کوئی شرم نئیں۔ تے بے شرماں اگے تے شرم ہے نا۔ میں کدی نئیں دتی، آہ دیندی آ تے پچھ لے۔ لفٹ منگ رہیا۔ وے مرے، گڈی دا اے سی تے چلا، گرمی لگدی اے۔ اے سی چلاواں؟ ہاں۔ اے سی تے اسیں پہلے لوایا۔ آؤ بیٹھو سر۔ چلو، thank you. اوئے، آہ کیتا وا؟ کنی کو دیر ہو گئی تینوں گڈی چ بیٹھا؟ پہلی واری بیٹھا؟ کیوں؟ دروازہ بند کیتا وا۔ چلو کوئی نئیں۔ ایڈی کو ہوندی اے جی چابی۔ بس۔ گڈی؟ جڈی گڈی ہووے، اوڈی چابی۔ ایڈی ایڈی۔ تے نشان ٹرالے نوں تاں بانس لگدا ہونا۔ ہاں جی، ایڈی کو ہوندی اے چابی۔ اچھا۔ نال ہوندے نیں دو چھلے۔ کیہڑے چھلے؟ ایہہ چھلے دو ہوندے آ؟ ہاں جی، ہاں جی۔ ایہہ موسم دے حساب نال وڈے چھوٹے وی ہوندے آ؟ ہاں جی، ایہہ چابی لگن لگی گڈی دے وچ۔ ہاں جی۔ چابی اندر چل جاندی اے تے چھلے باہر بوہا ای کھڑکاؤندے آ۔ ایہہ تہاڈے سامنے، ایہہ لگی اے چابی۔ ایہہ ہن تسیں تھک چابی نوں لایا کہ چھلیاں نوں لایا؟ چابی نوں لایا، چابی نوں۔ اچھا، ایہہ کیہڑی چابی جیہڑی سدھی لگن ڈئی اے؟ کیوں؟ ایہہ گڈی کوئی گھر ای بنائی اے تسیں؟ چابی ایں لگدی اے۔ او انج چابی اودوں لائی دی جدوں گڈی ٹیڈھی پائی ہووے۔ پاگل۔ اچھا چلو انج ای لا لینے۔ اپنی گڈی ہووے نا تاں فیر بندہ ٹیڈھی پاؤندا۔ ایہہ لگن لگی چابی، ایہہ۔ آہ کنج دی آواز اے؟ ایہہ سٹارٹ نئیں نا ہونی، لگدا گھریلو گڈی آ، ایہنے ٹائم لینا وا۔ اوہ رینٹ والی ہوندی جیہڑی پچھوں ای گرم آؤندی اے۔ اوہ تاں ماڑا جیہا ریس تے پیر رکھو، تھلوں نکلن نوں کردی آ۔ ایہنوں ٹائم لگنا وا، ایہنوں ٹائم لگنا۔ کئی واری ریڈی ایٹر دا پانی ایہنے منہ نال بند کیتا اوہدا۔ ہاں جی، ایہہ۔ ہو گئی، ہو گئی، ہو گئی، سٹارٹ ہو گئی۔ ہو گئی، ہو گئی، ہو گئی، ہو گئی۔ ویکھ پچھوں دھواں مار رہی اے۔ نئیں نئیں، پچھوں تاں خشک ہوئی پئی اے گڈی، مینوں لگدا انجن دا کم کرایا توں۔ آہ لو جی، ایہہ پہلا گیئر لگن لگا۔ لا دے، لا دے، لا دے، پہلا لا دے، لا دے۔ ایہہ لگا پہلا۔ ایہنوں دوجا نہ لاؤن دئیں، دوجا ایہنے سدھا ایتھوں ایں ہوندا۔ بھجا دے، بھجا دے، بھجا دے گڈی، بھجا دے، بھجا دے، بھجا دے۔ آہ کی ہون ڈیا وا؟ جمپ لگن ڈئے آ۔ سالیا، مینوں تاں دس۔ مینوں تاں دس، جمپ لگن ڈئے۔ آہو۔ ہاں ہاں، بھجا لا، بھجا لا گڈی، بھجا لا، بھجا لا گڈی۔ جمپ لگن ڈئے، جمپ۔ ایدھر لگن ڈیا، جے کہویں تاں میں اودھر بہہ جاں، اودھر نئیں لگن ڈئے۔ اک ٹائر مینوں لگدا ٹٹی سڑک تے جان ڈیا۔ آہ ایدھرلی سائیڈ مینوں لگدا تھلے لائی آ، اودھرلی صحیح جان ڈئی آ۔ فیر دوجا لا لا۔ لا لا، ہن تاں گڈی مونہوں منگن ڈئی، دوجا لا لا۔ چلو دوجا لا دینے آں۔ ایہہ دوجا لاؤنا سالیا، پہلا ای فیر لا تا وا۔ کوئی نئیں، اوہ ٹکاواں نئیں سی لگا پہلے۔ چل، چل، چل۔ لا دے، لا دے، دوجا فیر لا دے، بس ٹھیک اے، بھجا لا، بھجا لا گڈی، بھجا لا۔ آ بھجا لا، بھجا لا، بھجا لا۔ تیجا لا، تیجا لا، تیجا لا، تیجا لا۔ تیجا لا، تیجا پر دھیان نال لائیں، پر گڈی کو پچھ لئیں۔ تیجا یکدم نہ لائیں، تیجے نال سدھے پٹھے نوں کھچ پیندی اے۔ دوجے گیئر چ جنی مرضی لے جانی لے جا۔ بھائی بھجا لا، بھجا لا گڈی، بھجا لا، بھجا لا، بھجا لا، تیز تیز بھجا، تیز تیز بھجا، تیز بھجا۔ سالیا گڈی بھجا، بے غیرت آدمی، چلدی گڈی چوں اتر گیا، چلدی گڈی چوں اتر گیا۔ بے غیرت آدمی۔ بھجا لا، بھجا لا، بھجا لا گڈی، بھجا لا، بھجا لا، بھجا لا۔ تیز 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 تیز، بھجا لا، بھجا، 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 بھجا۔ ہینڈ بریک کھچ، ہینڈ بریک، بندہ آ گیا۔ او تیری بھین نوں، تیری۔ بے غیرتا، ہینڈ بریک کھچنی آ، توں تاں اندر نوں ٹھوکن ڈیا۔ کڈا ظالم آ توں۔ ایڈاں ہینڈ بریک کھچی دی ہوندی؟ توں سالیا گڈی نوں۔ کتھوں ویکھن ڈیا، کنی ہینڈ بریک کھڑی کیتی آ۔ توں گڈی دیاں لائٹاں ویکھن ڈیا اوہدا؟ گڈی دیاں لائٹاں تاں صحیح سی، توں ماڑا موٹا ایہدے تے ڈپر تے مار کے چیک کراؤنا سی۔ ڈپراں نال کی ہونا سی؟ ڈپراں نے تے سارا کجھ ہونا، اگلے دا ذہن بن جاندا۔ ڈپر بہت اوکھے وجدے آ۔ ڈپر وجدے کداں وا؟ ہیں؟ کناں تے۔ اچھا۔ بس ٹھیک اے۔ چل، ساڈے واسطے مینوں پسند آ گئی اے۔ مکھن والی چاٹی والی نا لے کے آ، لسی لیا۔ لیاؤ میرے واسطے لسی۔ مینوں نہیں آندی لسی تسیں بنانی۔ میرے واسطے لسی لے کے مکھن والی لسی لیا، کی آ؟ مینوں نہیں آندی بنانی بنونی لسی۔ لسی چ مکھن۔ لسی نہیں بنانی آندی؟ نہیں آندی۔ تینوں کی ذہن بنانا آندا؟ نہیں، تینوں مکھن نہیں کڈھنا آندا؟ نہیں۔ اوتھے 2 منٹ انج انج کر، مکھن نکل آؤنا۔ ایہہ کیہڑا مکھن آ سالا جیہڑا ایں نکلدا؟ ایں نکلدا ایں۔ تہاڈے تے اوہ گرائنڈر والی نہیں نا ہے تہاڈے کول۔ پاگلا، مکھن جیہڑا وا کڈھنا، مکھن ایہہ ہوندی اے اک چاٹی، اک اوہدے وچ ہوندی اے مدھانی۔ اچھا۔ مدھانی اے نا جیہڑی، اوہدا فل وڈا ہونا چاہیدا۔ ہیں؟ کیوں؟ فیر مکھن چھیتی نکلدا۔ ہاں، تے مکھن جدوں نکل جائے، فوراً انج بہہ جانا، تاکہ مکھن نکل جائے۔ مکھن اینا کو وی وچ رہ گیا نا، تے 9 مہینیاں بعد ایہو جیہا لسی the glass آ جانا وا۔ لہٰذا مکھن نکلنا ضروری آ۔ مکھن جدوں کڈھ لو، بعد چ وچوں جدوں بندہ مدھانی کڈھدا وا، اوہ ایداں دے بندے نوں کہیدی ہوندی وی ماڑی جیہی زبان مار لے، ضائع وی تے جانا ای آ۔ چاٹی جیہڑی اے نا، اوہ چودھری صاحب وی بڑی چاٹی اے۔ ہیں؟ چاٹی۔ بس ٹھیک اے، ایہہ مینوں پسند اے، مینوں ایہہ پسند اے، ایہنوں جا کے منگوا کھان پین دا بندوبست۔ جاؤ اندر جا کے نا چودھری صاحب دی نا لسی سیلفی پا لیاؤ۔ چودھری صاحب، کوئی زیادتی کر رہے تسیں۔ نہیں، زیادتی تسیں کر رہے او، ساڈی اس گھر دے وچ بالکل کیئر نہیں ہو رہی۔ کیئر کی، تہاڈے آلے دوالے کنڈیاں والی تار لوا دی۔ اسیں اس گھر چ سسٹر بازی کیتی آ۔ ساڈا حق بندا، اسیں سارے جو وی تہاڈے، سارا کجھ سانوں کھواؤ سانوں۔ نہیں، کدی بھین دے کے وی لوکی ایداں ویہردے آ۔ تسیں بھین اگے دتی کدی؟ سالیے، میں جے لے کے آؤنا تے نہا کے وی آؤنا واں۔ ہاں۔ کیہڑا توں بھولا لے؟ ویکھ میری گل۔ کتھوں آئی توں؟ تیرا 8 وجے the time آ، 10 وجے آؤن دی۔ صاحب کہندے آ کہ 8 وجے آؤنا توں۔ اوئے، لیٹ کیوں آئی؟ صاحب جی نے مینوں بھیجیا سی ماڈلنگ تے، ایسی ماڈلنگ کر کے صاحب جی دا روشن نام کر کے آئی آں۔ تینوں پتہ اے، وڈا ایوارڈ ملیا اے۔ وڈا ایوارڈ لے کے آئی؟ ہاں۔ تینوں فیر پچھلے نے دتا وا۔ بانہہ جڈا ایوارڈ لیا جاندا واقعی؟ I love you, I love you sir, مہربانی۔ کہن دا مطلب بانہہ جڈا ایوارڈ لیا۔ بہت وڈا ایوارڈ لیا، تینوں پتہ اس گل دا؟ ویسے وڈا ایوارڈ لے لئیے نا، بعد چ چھوٹے ایوارڈ لینے سوکھے ہو جاندے آ۔ ایہہ فیصل آباد آ، ایتھے کوئی بٹ آ، جٹ آ، ارائیں آ، کوئی ملک آ، شیخ آ، کوئی کجھ وی، طبیعت دا مراثی ای آ۔ جگت وٹدے پئی آ، اللہ دی قسم اے، ہسدیاں ہسدیاں جگت کر جاندے آ۔ ہاں، ایتھے اوہ رواج مک گیا وی صرف مراثی جگتاں کردے آ۔ اچھا۔ فیصل آباد تے اللہ دی رحمت، یا کپڑا بندا یا جگت بندی آ، یا تیرے ورگی کڑی دی جان تے بندی آ۔ اوئے، پینٹ پائی، پینٹ؟ ہاں، پینٹ۔ پینٹاں پاؤنیاں ایہناں نوں سوکھیاں بھائی۔ آہ لت پائی، آہ لت پائی، زپ آرام نال بند، اگے گرمالا پھریا۔ اسیں پینٹ پائیے کہ اوہ ڈیزائن ای علیحدہ ہو جاندا اے۔ اللہ معافی دے، جدوں اسیں پینٹ پائیے نا، زپ بند کریے، اوہ تہاڈی بھین نوں۔ ایہہ کی اے؟ انگوٹھا آ گیا سی۔ انگوٹھا وچ۔ اوہ کہندا زپ پچھے لوا لا، ایہہ تاں تاں ای پچھے کوئی نہیں پیندا، زپ پچھے لواؤندا۔ آہو۔ ویکھ میری گل سن، صاحب جی نے بھیجیا سی مینوں ماڈلنگ تے، میں ایسی ماڈلنگ کر کے صاحب جی دا نام روشن کر کے آئی، پتہ ای؟ تیری بھین نوں، پینٹ نہ ای پایا کر سالیے۔ کیوں؟ ایداں لگدا 3 کلو والے شاپر چ 5 کلو آٹا تن کے پایا۔ آٹا مٹھیائی والے والا حساب آ بھا جی، ویچ سکدے آں، لے نہیں سکدے۔ کڈے لمے وال نیں تیرے۔ ہاں، نظر نہیں آ رہے؟ سارے ای ایڈے آ۔ سارے مطلب۔ اگے پٹنے چاہیدے۔ ہاں، اگوں۔ آ فیر اگیوں الاما نہیں دیندے۔ کی مطلب تیرا اگوں کٹے نیں؟ نہیں تے اگلے اگیوں کہندے آ، ویڑا نوں یار، اج تے پیسے ضائع ای ہوئے۔ کتھے ماڈلنگ کر کے آئی؟ کنے پیسے لے کے آئی؟ اوہو، پیسے نہیں لے کے، پیسے صاحب جی نے اکاؤنٹ چ آنے نیں، تینوں پتہ اے؟ توں پیسے لے کے نہیں آئی؟ نہیں، اوہنے کہیا سی صاحب جی نے اکاؤنٹ چ بھیجاں گے۔ فیر تینوں کوئی فیصل آباد والا ای ٹکر گیا وا۔ اوہ ای ایداں کردے آ۔ کی کردے نیں؟ آہو۔ پاگلے، تینوں پتہ صاحب ہوراں نے کہیا سی 8 وجے آؤنا وا، توں 10 وجے آؤنی آ، تنخواہ لین والی توں اگے پچھے ہونی۔ توں کی کم کرنا ایتھے؟ ویہلا کھانا بہہ کے، ککھ نہیں کردا۔ ہاں۔ اوئے، صفائیاں ساریاں میں کردا واں۔ صفائیاں کون کردا؟ توں کرنا؟ اجے جمعے والے دن کیتی آ۔ آ جا، تینوں چیک کراواں۔ اندر ویکھ۔ اندر ویکھ لیا، سارا ویکھ لیا، جیہڑی توں صفائی کیتی اے۔ توں کی کیتا؟ سارے کم میں کرنی صاحب جی دے، ہاں۔ توں صفائی کیتی آ؟ ہاں، میں کیتی اے۔ سلوٹ مارن دا مقصد ایہہ ہوندا کہ بے ٹائمی بھین نہیں دینی۔ وڈی گڈی گڈی اے تے گڈے بھین دے۔ میرے گوڈے جو اٹھیا اے۔ چلو اگے۔ دیکھو، میری گل سنو صاحب جی۔ گل ایہہ آ کہ اج ٹکٹاں ایدھر دیاں لینیاں چاہیدیاں۔ سارا کم سکھ گیا مانا ایہہ۔ ساڈا تاں ناں ای بدنام آ ہن۔ اللہ دی قسم اے، مکمل کنجر ہوئے۔ کنجر کیہڑا کوئی 16 پڑھ کے بھرتی ہوندا؟ ہاں۔ آہ بندہ جاں چپ کرا دیو، جاں ایہنوں ایتھے بھیج دیو۔ آ ایتھے آ کے ساتھ دیوے ساڈا۔ ایویں ناظم ناظم تے سانوں لگن ڈیا اے۔ اج توں ایم پی اے بنیا یار۔ میں کہندا بھرا، کیہڑی گل؟ خیر ہووے، خیر شہزادے دی۔ تینوں منروا دا مستی سمجھدے آ۔ تینوں پرویز الٰہی سمجھدے آ۔ ہاں۔ او تینوں کی اے، تیرے تھلے چپا آیا اے۔ او کی اے؟ ایہنے لے لئے کوئی پیسے کولوں لے لئے۔ تیری کلے دی بے ٹائمی بھین نکلی اے۔ سارے توں پہلے بھیج تی۔ اے لے۔ اللہ دی قسم اے، ایہناں دا بس نہیں۔ او تینوں اینیاں گلاں یار، دو بھیناں بھا ڈرامہ لوا لا۔ اوہنے وی تاں لوایا ای آ۔ ایہہ بندے پتہ بیٹھکاں چ کڈھ کڈھ لئی آؤندے آ۔ تیری بڈھی نے جدوں چھڈنے، اودوں ای آؤنے آ۔ اوئے اوہنوں رکشہ لیا دے، بھین دا چھلا پھسیا اے۔ صاحب جی، ایہنوں 8 وجے the time دتا، 10 وجے آئی۔ کتھے گئی سی توں؟ صاحب جی، جتھے بھیجیا سی، ماڈلنگ تے گئی سی صاحب جی۔ ماڈلنگ تے گئی سی، پیسے کنے لے کے آئی آ؟ پیسے تہاڈے اکاؤنٹ وچ، بینک اکاؤنٹ چ آن گے نا۔ یار، بینک اکاؤنٹ چ کداں بھیج دے؟ میں تینوں نمبر ای نہیں دتا۔ بینک اکاؤنٹ چ کداں آ جان گے پیسے؟ صاحب جی، اوہناں نے کہیا سی اسیں بھیج دیاں گے۔ ایہہ توں نا کوئی ہور ای رانجھا راضی کروا آئی اے، ہیں؟ صاحب جی۔ ہن کی گل آ، ایتھے سڑی آ، ہن ایدھر ہو جا۔ صاحب جی، ساری ماڈلنگ میں کر کے آئی ہاں۔ اللہ دی قسم، کئی وچوں ایہہ سوچدے آ، کاش یار اسیں کنجر ہوندے، مانا اوتھے ہوندا۔ وچوں نا، وچوں کئیاں دے دل اے ہوندے آ، بڑی موج آ ایہناں دی۔ کنجر کوئی سوکھا بندا، تالو تک وال اڈدے آ۔ صاحب جی۔ اک منٹ، پتہ کی گل آ؟ ایہہ ثریا دا منڈا آ، میں تاں تیری برداشت کردا، میں اوہدی بڑی عزت کردا۔ تیری بھین وا تے کرنی نہیں۔ او 100 سورما ماریے تے اک جگو بندا اے۔ اوئے 100 سور ماریے تے اک شگو بندا اے۔ شگو، شگو، اوئے شگو۔ اوئے شگو، شگو۔ شگو، اوئے شگو۔ شگو بادشاہ۔ پلیز، تہاڈی مہربانی اے۔ شگو بادشاہ۔ اک منٹ یار، شکر کر لیا اے۔ اللہ دی قسم، ڈرامہ تہاڈے ویکھن والا، بڑا اچھا ڈرامہ۔ اسیں چاہندے ساڈے لئی قابل عزت، تسیں پیسے خرچے آ، تہاڈے پلے کجھ پوے، تسیں کہو بئی یار کوئی پیسے ضائع نہیں گئے، ایہہ تہاڈی محبت واسطے اسیں کر رہے آں۔ لیکن لہٰذا ڈرامہ ویکھو، تہانوں مزہ آئے گا انشاءاللہ۔ اوئے! ہاں جی پہلوان۔ اوئے، کتھے نیں بندے اوئے؟ جج صاحب، اوہ رکشہ کھلوتا، بندہ ای آ۔ اوئے مٹیارے! ہاں جی۔ اوئے شگو، شگو، اوئے شگو، اوئے مٹیارے! ہاں جی۔ اوئے بندہ ٹائم کڈھ کے تے تینوں چپیڑاں مارے۔ ہاں۔ اوئے شگو، اوئے شگو نوں جگ جاندا اے تے مینوں لگدا شاید تہانوں شگو دا کسے نے تعارف نہیں کرایا۔ اوئے شگو، اوئے شگو، اوئے شگو۔ میں تیری بھین کڈھ رہی۔